سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے کریم لجپال نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے من کانت لہو مظلمۃ لأخیہ من عرضہ او شیء فلیتحللہ منہ اليوم قبل ان لا یکون دینار ولا درہم ان کان لہو عمل صالح اخذ منہ بقدر مظلمتہ وَإِن لَّمْ تَكُن لَّهُ حَسَنَاتٌ أُخِذَ مِن سَيِّئَاتِ صَاحِبِهِ فَحُمِلَ عَلَيْهِ۔ کریم لاجپال نبی فرمایا ہے بخاری شریف دی حدیث پاک میرے تواڈے آقا علیہ السلام فرماندے نے جے کسے نے کسے بندے دے اتے ظلم کیتا ہے او جے کسے نے کیتا ہے نبی فرما رہے جے او جے کسے نے کسے دے اتے کوئی ظلم کیتا ہے پھر کی کرے میرے آقا علیہ السلام فرماندے نے او دن آن تو پہلے پہلے معافی مانگ لوے او دن آن تو پہلے پہلے جیڑا دن میرے نبی نے فرمایا اللہ یکون دینار ولا درہم اوتھے نہ درہم ہونے نے نہ دینار ہونے نے ایتھے تے پیسہ دے کے روپیہ دے کے جان چھڑا لینا ہے لیکن میرے نبی نے فرمایا او دن آن تو پہلے پہلے کہ جس دن نہ درہم ہونے نے نہ دینار ہونے نے اوتھے پیسہ کم نہیں ہونا او دن آن تو پہلے پہلے معافی مانگ لے جے کوئی زیادتی کیتی یا بھرا نال کیتی یا بہن نال کیتی یا ماں نال کیتی یا باپ نال کیتی یا رشتہ دار نال کیتی یا اپنے آنڈی گوانڈی کسے نال بھی کوئی ظلم زیادتی کیتی یا او قیامت دا دن آن تو پہلے پہلے معافی مانگ لے اوتھے نہ درم چلنے نی نہ دینار چلنے نی آقا علیہ السلام فرماندے نے جے او دن آ گیا معافی تو نہ منگی ہوئی او دن آ گیا پھر کی بنے گا ان کان لہو عمل صالح اخذ منہ بقدر مظلمتہ میرے آقا فرماندے نے جے او دیڑا آ گیا تو معافی بھی نہ منگی ہوئی تے پھر کی بنے گا تیرے پلے جڑے بھی نیک عمل ہون گے جیڑیاں بھی نیکیاں ہون گیاں جنہ ظلم کیتا ہونا جنی زیادتی کیتی ہونی جنی بہن دی زمین تے قبضہ کیتا ہونا جنی بھرا دی عزت برباد کیتی ہونی جننے بھرا نو تکے دیتے ہونے جنہ بھرا دا دل دکھایا ہونا کہ میں اس واسطے پہ کہنا ساڈا دین ایڈا پیار والا دین ہے میرے نبی نے فرمایا کسے بندے واسطے اے جائز نہیں کہ اپنے دوجے مسلمان بھرا نو گھور کے ویکھے اور بول مسلمان سبحان اللہ میرے نبی نے فرمایا کسے مسلمان واسطے جائز نہیں کہ اپنے مسلمان بھرا نو گھور کے بھی ویکھے وہ گھور کے ویکھنا جائز نہیں تو دھکا مارنا دھکا مارنا تے گال کڈنا تے کسے دی عزت تے حملہ ہونا یہ پھر کیڈا بڑا جرم ہے میرے دوستا اللہ اکبر کبیرہ تو میرے نبی فرماندے نے وہ دیہڑا آن تو پہلے پہلے معافی مانگ لے ورنہ اس دن پھر کی ہونا ہے آقا فرماندے نے کہ جنہ تو ظلم کیتا ہونا ہے نا جنی تو زیادتی کیتی ہونی ہے جنہ کسے دا حق دبایا ہونا ہے اس دے مطابق جڑیاں تیریاں نیکیاں ہونیاں نے جڑے نیک اعمال ہونے نے آقا فرماندے نے وہ لے کے جدے تے کیتا ہونا ہی انہوں دے دیتے جانے یا رسول اللہ پھر انج دے بھی تے کئی ہون گے جنہ دے پلے نیکی کوئی نہیں ہونی یا رسول اللہ کوئی ایسے بھی تے ہون گے کہ جنہ دے پلے ایک نیکی بھی نہیں ہونی وہ پھر کیویں بدلہ دین تو میرے آقا علیہ السلام نے فرمایا وَإِن لَّمْ تَكُن لَّهُ حَسَنَاتٌ أُخِذَ مِن سَيِّئَاتِ صَاحِبِهِ پھر جدے تے زیادتی کیتی ہونی ہیں او دیاں برائیاں لے کے فَحُمِلَ عَلَيْهِ تے پھر اے دے سر پا دتے جان پھر اے دے سر تے جے اونج پلے کھ نہ ہوئے تے پھر الٹیاں برائیاں بھی سر پے جان تے جڑیاں کیتیاں نے او بھی جاندیاں رہن میں اگے کئی بار کہنا ہونا کہ ایڈی محنت نال آوندے نے بندے نماز پڑھن واسطے کہ ایڈی محنت نال جاندے نے بندے حج کرن واسطے کہ ایڈی محنت دے نال جاندے نے جناب علی اے باقی معاملات اسی کرنے اللہ تعالیٰ سانو اور زیادہ توفیق عطا فرماوے انہاں چیزاں دا انکار نہیں معاذ اللہ لیکن میں عرض پہ کرنا وا کہ میرے دوستا ایڈی محنت دے نال نیک اعمال کیتے جاندے نے اور کعبے دے طواف کر کے بندہ کعبے نو چوم کے آوندا ہے لیکن آ کے اگر اپنے کسی مسلمان بھرا دے نال ظلم زیادتی کردا ہے اگر کسی دا حق دباندا ہے تو پھر اے بھی حدیث پاک سن لو